وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دی مہربانی اور کرم نوازی نال جس محبت دے نال اللہ دے گھر اندر تشریف فرما ہو، مالک دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق اور محبت دے نال احباب جماعت نے جماعت دے نوجواناں بزرگاں اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش اور محنت نو شرف قبولیت عطا فرمائے، اور ساڈے اس مل بیٹھن نو اللہ ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین انہاں دیاں قربانیاں دے حوالے نال میرے ذمے کچھ کہن دی ذمہ داری لگائی گئی ہے۔ ایک بات ذہن نشین فرما لو، ایدی آواز ایکو شیکو بند کرو، سادہ آواز ذرا ٹھیک کرو، کھولو، بہت پاری آواز ہے۔ ایک بات ذرا ذہن نشین فرما لو، کہ زمین دے سینے تے انبیاء علیہم السلام دے بعد سب نالوں افضل اور سب نالوں اعلی جماعت پیغمبر دے صحابہ دی جماعت ہے۔ افضل ترین جماعت پیغمبر علیہ السلام دے صحابہ دی جماعت ہے، اور نبی علیہ السلام دا جدوں کلمہ پڑھ لیا
حضور دی غلامی اختیار کر لئیے. نبی پاک علیہ الصلاۃ والسلام دے ہاتھ اندر اپنیاں مہاراں پھڑا دیتیاں نے تو پھر جنہوں آندے نا زمین آسمان یہ نظام تے ختم ہو سکتا ہے لیکن نبی دے یار نبی نال بے وفائی نہیں کر سکتے. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں آپ دا کلمہ پڑھ لیا تے رب العالمین نے انہاں دی عظمت تے شان اور انہاں دی رفعت اندر اپنے قرآن دیاں آیاتاں نازل فرما دیتیاں نے تو پھر پیارے پیغمبر علیہ السلام دے پروانیاں نے غلاماں نے جانا دینا گوارا کر لیا، دامن مصطفیٰ چھڈنا گوارا کیتا نہیں. او دے واسطے جیڑی بھی قربانی دی لوڑ پئی انہاں پیش کر دیتی. مال دی قربانی دی ضرورت پیش آئی، مال قربان کر دیتا ہے. بچیاں دی قربانی دی ضرورت پیش آئی، بچے قربان کر دیتے نے. وطن قربان کرنا پیا، وطن قربان کر دیتا ہے. اور سب نالوں زیادہ انسان نو اپنی جان پیاری ہوندی ہے، جان عزیز ہوندی ہے. یعنی درجہ بدرجہ مال، دولت، کاروبار، اولاد اور پھر اپنی جان. ویکھو نا بندہ کمائی کردا ہے، کاروبار کردا ہے، محنت مشقت کردا ہے تے آندا ہے لو جناب اے بچیاں واسطے ہی تے سارا کچھ کمان ڈے ہاں، جتھے 100 دی لوڑ ہوئے 200 خرچ کردا ہے، بچیاں نال پیار محبت دا اظہار کردا ہے. اور پھر جدوں اپنے آپ نو لوڑ پے تے گھر بھی ویچنا پیا تے ویچ کے اپنے آپ تے لا چھڑدا جی کادے واسطے کمانے ہاں، اپنی جان نو ہی سکھ نہ ہوئے تے سب تو آخری سٹیپ وہ ہے انسان دی اپنی جان. تے نبی علیہ السلام دے صحابہ ایسے عظیم لوگ جان دی قربانی دی لوڑ پئی تے جانا قربان کر دیتیاں نے. اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اسے واسطے اعلان فرمایا کہ لوگو اپنے آپ نو مسلمان کہلانے والو اے معمولی بات نہیں جے، بلکہ اے دے واسطے امتحان، قربانیاں، آزمائشاں، پریشانیاں، مصیبتاں اور دکھاں دا سامنا کرنا پیندا. آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو. اللہ ذوالجلال فرماندے نے اما حسبتم ان تدخلوا الجنہ اما حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلو من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله الا ان نصر الله قریب. اللہ ذوالجلال فرما رہے نے اما حسبتم ان تدخلوا الجنہ. ہن ویکھو نا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دا کلمہ پڑھن واسطے کتھوں کتھوں دور دراز دے پینڈے کر کے تے دور دراز دے سفر کر کے در مصطفیٰ علیہ الصلوۃ والسلام تے پہنچے. اور منصوراں والیو قسمت تے مقدر تے نصیباں دی بات ہے. کوئی فارس تو چل کے سلمان آیا، کوئی روم تو چل کے صہیب آیا، کوئی حبش تو چل کے بلال آیا، اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے قدمیں چ بہ گیا نے ایسے بیٹھے نے پھر ساری زندگی محبوب دے نام ہی لگا چھڑی ہے.
اور آئے کنج نے جیڑے آ بیٹھے نیوں لا بیٹھے جیڑے آ بیٹھے نیوں لا بیٹھے تے سارے جگ نو پل پلا بیٹھے جیڑے آ بیٹھے نیوں لا بیٹھے تے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے چھری پھیر محبتاں ساریاں تے بس سونے تو ہو فدا بیٹھے اور چھڑ کے حبش ولیت تے روم فارس چھڑ کے حبش ولیت تے روم فارس کلی سونے دے بوئے تے پا بیٹھے اونا ہور کی لینا خدا کولوں اونا ہور کی لینا خدا کولوں تے جڑے لب حبیب خدا بیٹھے رب العالمین فرما رہے ہیں اللہ فرماندے نے اما حسبتم ان تدخلوا الجنہ کیا تساں گمان کر لیا کہ جنت دے اندر داخل ہو جاؤ گے ولما یاتکم مثل الذین خلو من قبلکم اجے تے تانوں اونج دی آزمائشاں چوں گزرنا ہی نہیں پیا اجے تانوں اونا پریشانیاں دا سامنا ہی نہیں کرنا پیا اجے تانوں اونا مصیبتاں چوں ہی نہیں گزرنا پیا جویں دیاں مصیبتاں تے جویں دے دکھاں چوں تواڈے تو پہلاں لوگ گزارے گئے اونا دے سراں تے آریاں رکھ کے اونا نو چیر دتا گیا اونا دے سراں تے لوہے دیاں کنگیاں تے آریاں رکھ کے اونا دے جسم دے ٹکڑے کر دیتے گئے اونا نو تپ دیاں دیگاں دے اندر جلایا گیا حتی یقول الرسول حتی یقول الرسول والذین آمنوا معه متی نصر اللہ دے پیارے تے اونا تے ایمان والے لوگ جڑے نے اونا تے یقین رکھن والے اونا تے ایمان لے آن والے وہ بھی اپنیاں زباناں تو کہن لگ پہ متا نصر اللہ والا اللہ دی مدد کدوں کو آئے گی متا نصر اللہ تے جواب کی آیا اللہ خبردار پیراں تے پکے ریا دے خبردار اپنے پیراں نو جنبش نہ دیا دے خبردار اللہ دی رضا تے کامل ایمان رکھیا دے خبردار او دی رضا دی خاطر اپنے خالق تے مالک نو راضی رکھن واسطے ہر قربانی دین دا ارادہ رکھیا دے اللہ خبردار ان نصر اللہ قریب پیراں تے پکے ریا دے اللہ دی مدد تے بالکل قریب اور قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون
وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِن قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ۔ اللہ فرماتے ہیں احاسب الناس ان یترکوا، کیا لوگوں نے گمان کر لیا، خیال کر لیا، احاسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون، کیا لوگوں نے خیال کر لیا کہ سانو آزمایا نہیں جائے گا، یہ نہیں پڑھا بس زبان تو پڑھ لیا لا الہ، تسی نہ پڑھیا جے لا الہ، ذرا ہولی ہولی پڑھیا جے کتے تہاڈی آواز مسیتوں باہر نہ نکل جائے، لا الہ الا اللہ، زبان تو بس اتنا ہی کہہ لینا کہ اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، ایمان دی بنیاد تے ہے اے ہوئی ہے، کوئی شک نہیں ہے دے اندر، لا الہ کوئی عبادت دے لائق نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی بگڑیاں بنانے والا نہیں، کوئی نفع دینے والا نہیں، کوئی نقصان پہنچانے والا نہیں، کوئی عزتاں دینے والا نہیں، کوئی رسوا کرنے والا نہیں، کوئی بیٹیاں تے بیٹے عطا کرنے والا نہیں، لا الہ الا اللہ، کوئی نہیں الا اللہ، مگر صرف اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی ہے، یہ زبان تو کہنا سونےو بڑا ہی اوکھا ہے، اور کہہ کے پھر او دے تے پکیاں رہنا اس تو بھی بڑا اوکھا ہے۔ جنوں اساں معمولی سمجھ لیا نا، بس کلمہ پڑھ لیا مسلماناں دے گھر پیدا ہو گئے، بس یہ نہیں بڑا، کلمہ ساڈے وڈیاں نے پڑھیا پیو دادا مسلمان، اسی مسلماناں دے گھر پیدا ہوئے ہاں تے بس ٹھیک ہے، نہ نماز دی لوڑ، نہ روزے دی لوڑ، نہ صدقے دی لوڑ، نہ خیرات دی لوڑ، کوئی ضرورت نہیں، پیدا ہوئے سا تے مولوی صاحب نے سجے کا نذان کہتی کھبے تکبیر ہو گئی ہے تے ہن مران گے تے مولوی اور جنازے دی نماز پڑھا چھڑنی ہے، اللہ اللہ خیر صلاح، جنت ہے ہی ساڈا، سونےو ہے تے ساڈا پر ایڈا سوکھا لبنا، بولو ایڈا سوکھا لبنا، ایڈا سوکھا نہیں جے لبنا، احاسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون، وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِن قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ۔ فرمایا اساں ویکھنا آ جڑا دعویٰ کرنے والے بندے نے نا اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اساں ویکھنا پیراں تے پکا کون رہندا، آزمائشاں دی پریشانیاں دے اور دکھاں دی مصیبتاں نو ویکھ کے کیڑا اپنے پیراں تے پکا رہندا، کیڑا اپنے قدماں تو ہل جاندا ہے، اساں ویکھنا اپنے دعوے چ سچا کون ہے، اساں ویکھنا اپنے دعوے چ جھوٹا کون ہے، فَلَا يَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَا يَعْلَمَنَّ الْكَاذِبِينَ۔ میرے بھائی میرے برادر، آئیے ذرا تاریخ دی روشنی اندر پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دا کردار دیکھیے، کس کس قربانی نال اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو آزمایا۔ میں قربان جاواں، نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھن دے بعد، حضور علیہ السلام نال محبت رکھن دے بعد دعا کرو ہاں اللہ سانو بھی حضور دی محبت نصیب فرما دے، آمین تے کہہ دو، ہولی ہولی بول دو، جی میں آج پریشان ہو بھی اینے مولوی نے تو خرے کیڑے ویلے جان چھٹنی ہے، انشاءاللہ امید چھیتی چھوڑ جائے گی۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر علیہ السلام لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا حضور علیہ الصلوۃ والسلام نال محبت تے او بندہ کسے دی ذات تو اپنا مال ادو ہی خرچ کردا ہے، کسے دی ذات واسطے اپنی دولت ادو ہی خرچ کردا ہے، کسے دی ذات واسطے اپنا وطن ادو ہی قربان کردا ہے، کسے دی ذات واسطے حتیٰ کہ اپنی جان دی قربانی بھی ادو ہی پیش کردا ہے جدو او دے نال سب نالوں بڑھ کے محبت ہوندی ہے، سب تو بڑھ کے پیار ہوندا ہے۔ تے دعا کرو اللہ سانو بھی محبوب نہ انج دا پیار نصیب فرما دے، اور جنہ حضور نال تاراں جوڑ لیاں نے سبحان اللہ۔ بڑی پیاری ایک صاحب دل نے گل کیتی، آندا ہے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سو رب دی جگ اندر، سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے۔ صحابہ دی عظمت دے چرچے تے تذکرے آج تک ایویں نہیں ہو رہا، ایویں نہیں صدیق صدیق ہو رہی، فاروق فاروق ہو رہی، عثمان عثمان ہو رہی، ایویں نہیں علی علی ہو رہی، ایویں نہیں پیغمبر دے صحابہ دے شان اندر قرآن دی آیاتاں نازل ہوئیاں، انہاں سب کچھ محبوب تو لٹانا اپنے واسطے باعث صد افتخار سمجھیا۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے، اور مکے دیاں دائیاں دے، مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں، مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں، جو دائی حلیمہ نے لوگو عظمت پائیاں نے، جو دائی حلیمہ نے لوگو عظمت پائیاں نے، اور پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم حضور علیہ الصلوۃ والسلام دی غلامی میسر آ جائے، اس تو بڑی خوش نصیبی اور اس تو بڑی خوش بختی کی ہو سکتی ہے؟ غور کرے آجے ذرا، اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام دے پروانے آپ دے صحابہ نے حضور علیہ الصلوۃ والسلام دے فرمان تو اللہ وحدہ لا شریک دی وحدانیتوں اپنا مال اللہ دے راہ اندر قربان کر دیتا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام، اور پتا دے نا حضور علیہ الصلوۃ والسلام آپ جدو ممبر تے تشریف فرما سن کہ تے جناب صدیق و فاروق دے درمیان اج مقابلہ بازی ہو رہی، ساڈی مقابلہ بازی تے ہوندی ہے نا، وینے اج خسریاں تے بہتے پیسے کون سٹدا، اج کنجراں تے کون بہتے پیسے لٹاندا۔ اللہ دی قسم غلامان مصطفیٰ اپنے مصطفیٰ دے اشارہ ابرو تو اپنا سب کچھ لٹاندے نے پیا، مقابلہ بھی اے دے اندر ہی چلدا پیا۔ پیارے پیغمبر علیہ السلام دے پیارے صدیق مال دولت کاروبار سب کچھ قربان حضور نے اعلان فرما دیتا ہے۔ پیارے عمر اپنے دل دے اندر فرما رہے ہیں اج 4 ٹکے میرے کو ود نے تے لگ نہیں پتا جاندا، ہر موقع تے جناب ابو بکر صدیق اگے ہوندے نے، ہر تھاں ود جاندے نے تے اج ویکھ لینے آ۔ پیارے عمر آئے نے، ایک گل سونےو ذہن چ رکھے آ دے، گل اخلاص نال بن دیے، صرف پیسے نال نہیں اخلاص نہ بن دیے۔ پیارے فاروق نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو لیا کے اپنا مال پیش کیتا، عمر کی لے کے آیا، حضور سارے
سارے گھر دا مال ادھا ادھا کر کے تہاڈی خدمت ادھا پیش کر دیتا. ہن اس دور مال بھی گھراں چ کنا کو ہوئے گا. ساڈے والا دور تے ہے نہیں سی بھئی او پیٹی سیٹ نہ کمرہ بھریا، او سوفے سیٹ نہ کمرہ بھریا، او بیڈ سیٹ نہ کمرہ بھریا، آ ٹی سیٹ آ فلانا سیٹ، دوویں جی بھاویں نہ ہی سیٹ ہو، فلانا سیٹ فلانا کمرے بھرے نے. ساڈے والا دور تے ہے نہیں سی. جو ہے سی تھوڑا باتا حضور ادھا تہاڈی خدمت پیش کر دی. اجے گلاں ہون ڈیاں نے. ادھروں صدیق بھی آ گیا رضی اللہ تعالی. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر منصوراں والے اے بھی ہو سکدا ہے پیارے ابو بکر دا مال جناب عمر نالوں تھوڑا ہی ہووے. اے بھی ہو سکدا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آئے پر سونےو جذبے ویکھے جاندے نے، اخلاص ویکھیا جاندا. میرے آقا علیہ السلام فرماندے نے ابو بکر کی لے کے آئے ہو؟ سونےو گھروں جو لبا سب کچھ تواڈے قدماں چ لیا رکھے ہے. جو لبا سب کچھ تواڈے قدماں تو قربان کر دیتا. لوگو اینا چیزاں چونا دا مقابلہ، اینا چیزاں دی اندر ایک دوسرے تو اگے بڑھنا. میرے آقا علیہ السلام منبر تے جلوہ فروز نے صحابہ نو خطبہ ارشاد فرمایا. آپ فرماندے نے صحابیوں دشمن بڑا طاقتور ہے، سفر بھی بڑا لمبا تبوک دائر، لے آؤ اپنی اپنی طاقت دے مطابق چندہ لے آؤ. اور اس تو بھی پہلا دی گل اے وے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو فرمایا تبوک جانا دشمن بڑا طاقتور ہے تے تیاریاں کر لو. مال دی کیفیت اے وے باغ پکے نے، کھجوراں بالکل پک کے تیار ہو رہی نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جنگ دا اعلان فرما دیتا. ہن صحابہ نے اسی تے منجی پکی ہوئے تے جلسہ نہیں رکھ دے بھی لوکاں ہونا نہیں. نبی نے جہاد دا اعلان کر دیتا. اسی کنگ پکی ہوئے تے جلسہ کران تو کترانے کتھے لوکاں نے آنا اوتھے پھل پکے نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے تیاری کر لو. اللہ دی قسم صحابہ نے سی نہیں جے کیتی. اے بھی نہیں آکھیا حضور پھل پکے نے ساڈی چھمائی ماری جانی، اور اوتھے چھمائی بھی نہیں سالانہ سارا گزر بسر انہاں دا کھجوراں تے ہوندا ہے. سونےو سارا سال بالا نو کتھوں کھواواں گے، پھل ضائع ہو جائے گا. میرے آقا نے اعلان فرما دیتا، صحابہ نے تیاری کر لئیے. ہن نال ہی نبی علیہ الصلوۃ والسلام آپ منبر تے تشریف فرمانے آپ فرماندے نے لے آؤ پھر چندہ لے آؤ. تے صحابہ نے بھی نہیں آکھیا سونےو پھل او جڑا پکیا تے لان دا موقع نہیں، اجازت نہیں ملدی پئی تیاری جنگ دی کرنی ہے. تے جڑے کچھ 4 ٹکے پلے ہے نے ہن او بھی لین دا آرڈر فرما دیتا جے. نا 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 سی نہیں کیتے. آپ فرماندے نے لے آؤ چندہ لے آؤ. کوئی کھجوراں لے کے آ رہا، کوئی چھوارے لے کے آ رہا، کوئی تیرو تفنگ لے کے آ رہا، کوئی سیمو زر لے کے آ رہا، کوئی درم و دینار لے کے آ رہا. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے مجمع پاک دے اندر نبی دا ایک غلام بیٹھا جنوں عثمان کہندے نے رضی اللہ تعالی عنہ. عرض کر دینے سونےو میرے والوں میں 100 کو اونٹ لکھ لو. کنے کنے تسی ایس دور وچ کرو ہاں 100 اونٹ دی قیمت کنی بندی اج دے دور چ. آمینہ دے لال فرماندے نے اجے ہور لوڑاں بڑیاں نے تھوڑے نے سواریاں تھوڑیاں نے. سونےو 100 ہور لکھ لو. عثمان اجے لوڑاں پوریاں نہیں ہویاں حضور 100 ہور لکھ لو. اے میرے پیارے عثمان اجے ہور لوڑاں نے 100 ہور لکھ لو. میں قربان جاواں یار کیسا پیارا منظر ہوئے گا. نبی فرمائی جا رہے نے تے عثمان لکھوائی جا رہے نے.
حضور فرمائی جا رہے نے، عثمان لکھوائی جا رہے نے، اور میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ہاں ہن سواریاں دا گزارا مزارا چل جائے گا، مینوں نقد پیسے دی بھی لوڑ ہے۔ پیارے عثمان جلدی نہ کر گیا، وہ درم و دینار دی تھیلی لے آ کے میرے پاک پیغمبر علیہ السلام دی گود اندر وچھا دیتے، حضور دی جھولی اندر پا دیتی ہے۔ صحابہ فرماندے نے حدیث پاک دی اندر موجود ہے، میرے آقا علیہ السلام دا چہرہ خوشی نال چمک اٹھیا ہے۔ اس گل دی خوشی نہیں بھئی نبی پاک نے پیسے نہیں سن کدی ویکھے، اس گل دی خوشی نہیں کہ حضور نو دنیا دے مال و دولت نال پیار بڑا ہے، محبت بڑی ہے، نہیں، خوشی کس گل دی ہے؟ خوشی اس گل دی اللہ تو مینو ایسے غلام دیتے نے، میرے اشارہ ابرو تو اپنا سب کچھ لٹا رہے نے۔ نبی فرمائی جا رہے نے ہن جناب عثمان نے لے آ کے میرے پاک پیغمبر دی گود اندر درم و دینار لد چھڑے نے۔ آپ دا چہرہ عام حالات دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا چہرہ چمکیا کردا دمکیا کردا، عام حالات دے اندر صحابہ آپس دے اندر بحث کریا کر دے، آپس دے اندر تکرار کریا کر دے، کوئی آندا حضور دا چہرہ انج چمکدا جی میں 14ویں رات دا چن چمکدا پیا، دوجا آندا نہیں نہیں آپ دا چہرہ تے انج چمکدا جی میں کالے بدلاں وچوں بجلیاں لشک پیندیاں نے، تیسرا آندا نہیں نہیں انج نہیں آپ دا چہرہ مبارک تے انج چمکدا ہے جی میں تلوار دی تار چمکدی ہے، چوتھا آندا نہیں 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 آپ دا چہرہ تے ایڈا چمکدا ہے انج لگدا ہے جویں حضور دے چہرے چ سورج ہی ٹریا پھردا ہے، سورج گردش کردا پیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ انج اپنے محبوب علیہ السلام نو ویکھیا کردے، عام حالات دے اندر حضور علیہ السلام دا چہرہ پاک انج دمکیا چمکیا کردا، اور صاحب دل نے اپنی محبت دا کیمرہ فٹ کیتا تے آندا میں صدقے سونا مکھڑا، میں صدقے سونا مکھڑا، جگ ویکھنے دا پکھڑا، جے ویکھاں تے کٹ جائے دکھڑا، من ہریا ہو جائے سکھڑا، ٹھر جانے اکھیاں میریاں، ٹھر جانے اکھیاں میریاں، جو سپنے آنے کے کوئی چہرے نو تلوار کہے، تلوار دی کوئی تار کہے، کوئی بجلی دا لشکار کہے، کوئی بدر دا چمکار کہے، میں چند کہاں انصاف نہیں، چند دا تے چہرہ ہی صاف نہیں۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دا چہرہ خوشی نہ چمک دمک رہا تے آپ انہاں پیسیاں نو انہاں درم و دینار نو انج الٹ پلٹ کر دینے، کدی سجے سٹ دینے کدی کھبے سٹ دینے، کدی سجے کر دینے کدی کھبے سٹ دینے، تے نال فرماندے نے ما ذرہ عثمان، ما ذرہ عثمان ما عمل بعد اليوم۔ مال دی قربانی دی لوڑ پہ نبی دے غلاماں نے مال اپنا قربان کر دیتا، تے جے لوڑ پئیے بچیاں دی قربانی دے، جاؤ ذرا تاریخ اسلام تے نظر دوڑاؤ، اللہ دی قسم ایڈے پیارے تے ایڈے عظیم اللہ نے دنیا دے اندر اور کوئی انسان پیدا نہیں فرمائے جڑے اعلیٰ تے عرفہ تے اچے نبی پاک علیہ السلام دے
دے صحابہ دی جماعت نوٹ کرنے والی گل حضور علیہ الصلوۃ والسلام دے پروانیاں بچیاں دی واری آئے انج پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دشمن نال مقابلہ کر دینے حضور علیہ الصلوۃ والسلام دے غلام دشمنان اسلام دیاں اکھاں چ اکھاں پا کے اللہ دی وحدانیت دے چرچے تے تذکرے کر دینے اپنی جرت و شجاعت دے جوہر دکھان دینے تے اللہ دیاں مرضیاں دشمن تھوڑی دیر واسطے نا دشمن جیڑا غالب ہوندا جا رہا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے ایک خبر معروف کر دیتی شیطان نے کہنے لگا کہ محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ اپنوں شہید کر دیتا گیا خبراں مدینہ پاک تک بھی پہنچیاں ایک بی بی چل دی آ رہی ہے سونے ایمان تے ایدا نام محبت نبی نال ایدا نام بی بی مدینہ پاک چو چل دی آ رہی ہے تے پوچھ دی آ رہی ہے مینوں نبی پاک علیہ السلام دے بارے دسو حضور دا کی حال ہے دسن والے دسیا بی بی آقا تے بالکل سلامت تشریف فرمانے تیرا باپ شہید ہو گیا انا للہ پڑھیا تے اگے گزر جاندی ہے پوچھیا نبی پاک علیہ السلام دے بارے انہاں کیا حضور تے بالکل سلامت نے تیرا بھائی شہید ہو گیا بی بی جا رہی ہے تے پوچھ دی جا رہی ہے انہاں کیا تیرے شوہر بھی شہید ہو گیا تیرے بیٹے بھی شہید ہو گئے نے انا للہ دیاں صداواں زبان تو بول دی جا رہی ہے میرے آقا علیہ السلام نو تلاش کر دی جا رہی ہے انج صحابہ دے جم گٹے وچوں سامنے کائنات دے امام علیہ الصلوۃ والسلام دا رخ انور نظر آیا حضور علیہ السلام دا چہرہ پاک نظر آیا تے انج میرے پاک پیغمبر دے چہرہ پاک تے اپنیاں نظراں فٹ کر کے آندی ہے کل مصیبت بعد کا جلالو سونےو باپ شہید ہو گیا غم اپنی جگہ شوہر شہید ہو گیا صدمہ اپنی جگہ بھائی شہید ہو گیا نے سونےو غم اپنی جگہ میرے جگر دے ٹکڑے میرے لختے جگر شہادتاں پا گیا نے غم اپنی جگہ پر محبوب تہاڈا چہرہ پاک تک لیا تے سارے دکھ ہی مک گئے نے حضور تواڈے رخ انور دی زیارت کر لئیے ساریاں پریشانیاں ختم ہو گئی نے آ رہی ہے نا بی بی اور کیفیت کی ہے کسے کے آ مائی بچڑے تیرے کسے کے آ مائی بچڑے تیرے تے اونا شہادت پائی کہن لگی الحمدللہ اے جے ایمان دعا کرو اللہ سانو بھی انج دا ایمان نصیب فرما دے کہن لگی الحمدللہ اے ہویا فضل الہی او کیسی کڑی مبارک ہے سی او کیسی کڑی مبارک ہے سی میں جس دے اندر جائے اللہ دیتے تے میں چاہ پالے آج کام نبی دے آئے ایمان تے ایدا نام ہے مال دی لوڑ پئی مال لٹا دیتا ہے بچیاں دی لوڑ پئی بچے قربان کر دیتے نے گل تے قربانی دیئے اپنی جان سب نالوں زیادہ بندے نو پیاری ہوندی ہے اپنی جان سب نالوں زیادہ عزیز ہوندی ہے پر جاؤ تاریخ اسلام تے نظر دوڑاؤ بندہ سمجھدا او جان بچانی اسی تے جتھے کو چار جی کسے دوسرے ذہن دے ہون نا
اتنے اسی رفل یدین کرنا چھڑ دیں، لوکی کی آکھن گے بھابی سینے تے ہاتھ بننا اسی محسوس کر لوکی کی آکھن گے، پر محبوب تواڈے غلاماں تو میں سارا جہان قربان کراں تے حق ادا نہیں ہو سکتا۔ مکے دی سرزمین تے حبشوں آن والا غلام، آپ غلام باپ غلام، نسل در نسل غلام، اور ایسا نبی دے لڑ لگا۔ مینوں یاد آیا ہرقل بادشاہ جدو جناب ابو سفیان نہ ملاقات ہوئی، اجے آپ مسلمان نہیں سن ہوئے، بعد وچ مسلمان بھی ہو گئے نے رضی اللہ تعالی عنہ۔ ہرقل دے دربار انہوں نے پہنچایا گیا۔ ہرقل کہنے لگا بھی میں تواڈے کولوں کوئی سوال و جواب کرنے نے، تے مینوں ذرا صحیح جواب دے آ جے۔ جی دسو۔ اور بھی بڑے سوال کیتے، ایک سوال انہیں کیتا، کہنے لگا اے دسو او جڑا اپنے آپ نو نبی آندا ہے او دا کلمہ پڑھن والے امیر نے کہ غریب نے؟ جناب ابو سفیان کہنے لگے او ماڑے ماڑے غریب غریب پلے شے کوئی نہیں، ساڈے نوکر، ساڈے ملازم، ساڈے خادم، ساڈے کام کاج کرنا انج دے بندے تے او دا کلمہ پڑھن ڈے نے۔ اور ہرقل نے کہا سی، انہیں آخیا گل اے وے پہلے پہل نبیاں دا کلمہ غریب ہی پڑھ دے نے، پہلے پہل نبیاں دا کلمہ ماڑے ہی پڑھ دے نے، غریب لوگ ہی پڑھ دے نے۔ ایک اور گل پوچھی، کہنے لگا اچھا مینوں ایک گل اور دسو، جیڑا ایک واری کلمہ پڑھ لیندا ہے او مار کھا کے دکھ اٹھا کے کسی ازمائش کسی پریشانی دی وجہ تو کدی چھڈ کے انہوں واپس بھی گیا ہوئے، ابو سفیان آندے نے کی پوچھنا ہے، اے تے ساڈی مصیبت بنی ہے بھی ماڑے نے، ہے بھی غریب نے، پلے بھی شے کوئی نہیں، ہے بھی ساڈے نوکر چاکر تے ساڈے خادم نے، پر ہرقل کی پوچھنا جیڑا ایک وارا او دا کلمہ پڑھ لیندا ہے مر جاندا ہے پر او دا کلمہ نہیں چھڑدا۔ کئی اور بھی بڑے سوال و جواب ہوئے تے آخر تے ہرقل نے ایک گل آکھی سی، انہیں آکھیا گل سنو، جن سوال و جواب ہوئے نے اگر انہاں سوالاں دے جواب تساں ٹھیک دیتے نے تے یقیناً ٹھیک ہون گے، تے پھر میری ایک گل لکھ لو تے سن لو، ایک وقتاً قریب آئے گا آج جتھے میں بیٹھا ہاں ایتھے بھی حکومت محمد دے غلاماں دی ہوے گی۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، قاری محمد حنیف ربانی صاحب۔ اگر تواڈیاں اے گلاں سچیاں نے پھر ایک ویلا آئے گا ایتھے بھی حکومت ہوئے گی تے نبی دے یاراں دی ہوئے گی۔ سونےو قربانیاں ویکھیاں جاندیاں نے، جڑی قوم قربانیاں دین واسطے تیار ہو جائے دنیا دی کوئی طاقت انہاں دا رستہ روکن دی جرت نہیں کر سکدے۔ قربانیاں دین واسطے نبی دے پروانیاں دی کیفیت حال حبش دا وکدا وکاندا غلام جناب بلال نے بس کنی ایک آواز پہ گئی ہے، لا الہ، پڑھ لو لا الہ، ایک کنی آواز پہ گئی ہے، اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ آواز کنی پئی تے نظر مصطفیٰ دے چہرے تے پہ گئی، سبحان اللہ۔ آواز کنی پہ کنا چو دل وچو اتری تے دل وچوں پھر زبان تے کلمہ جاری ہو گیا۔ او میاں ظالم نو پتہ لگا، او میاں ڈانگا مار دے پیا، ہائے اللہ میری توبہ۔ اور پروانیوں قرآن دیوں یار سانو تے اسلام بڑا سوکھا مل گیا، سانو ایمان اسلام دی کی قدر، اسلام دی قدر پوچھنی جا جا کے
मां सुमैया कोलों पुछ जिदे जिस्म दे टुकड़े कर दिते गए ने उन्हें दामने मुस्तफा नहीं छड़िया ईमान दी कदर पुछनी जा जाके फांसी दे फंदे ते लटके जनाबे खुबैब कोलों पुछो ईमान दी कदर पुछनी जाओ जाके बीबी जन्नीरा कोलों पुछो जिदियां अखां विच लोहे दियां सलाइयां गरम करके फेरियां गईयां पर ओनू हक तो बाज ना कर सकियां जाओ जाके इस्लाम दी कदर पुछनी जे तपदियां रेतां ते लेटे बिलाल कोलों जाके पुछो और सोने जे ईमान इस्लाम दी कदर पुछनी है मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे यारों कोलों पुछो इंज बीबी सुमैया दे जिस्म नो हाय अल्लाह मेरी तौबा एक लत एक ऊंट ना बन दी गई है दूसरी लत दूसरे ऊंट ना बन दी गई है कहने लगे सुमैया आखिरी वार्निंग दे तौर ते कह रहे या दामने मुस्तफा छड़ दे या जान देने वास्ते तैयार हो जा फरमांदिया ने मेरा जिस्म तुहाडे कब्जे विच मेरा दिल अर्श वाले रब दे कब्जे विच जान जा सकती है ईमान नहीं जा सकता कहने लगे जन्नीरा अजे भी वेल आए या ते साडे माबूदा नू मंदा कहना छड़ दे दामने मुस्तफा अलैहिस्सलाम नू छड़ दे जान बचा ला वरना तेनू ऐसी सजा देंगे दुनिया तेरी अंधेर कर देंगे टक्करा मार दी फिरेंगे वाह जन्नीरा तेरी अजमत तो मैं कुर्बान जावां फरमांदिया ने जो बनाउंदा जे कर वेखो मैं दामने मुस्तफा छड्डन लई तैयार नहीं मारना नहीं इको बारी नहीं जानो मारना इनो तरसा तरसा के तड़पा तड़पा के मारना जालिमा ने लोहे दियां सलाइयां अग विच तपा के सैयदा दियां अखां विच फेर दित्तियां ने अखां दी बिनाई खत्म होई अखां दा नूर खत्म होया एक हल्की जी चीख निकली इन्ना लिल्लाह दियां सदावां बुलंद होइयां हाय अल्लाह मेरी तौबा ए जालिम कह के लगांदे ने पै ताड़ियां मारदे ने पै आंदे ने जन्नीरा वेखे साडे लात मनात ते उज़्ज़ा ने तैनू अन्निया कर दिता है ते सना मैं कुर्बान जावां बीबी जन्नीरा दा जवाब अजे भी मुहब्बत नबी नाल ओ होई है ईमान दे अंदर अजे भी ओ होई मुहब्बत है ईमान अंदर अजे भी ओ होई जोश है फरमांदिया ने बदबख्तो लात मनात ने नहीं मेरे रब नू मंजूरी इंज सी मेरे रब नो मंजूरी इंज से फिर बीबी जन्नीरा इंज मक्के दियां गलियां च टुरदी है कदी ठेडा लगदा है ते डिग पैंदी है कदी जांदियां दीवार नाल टकरा जांदी है लोग पीछे ताड़ियां मारदे फिरदे ने कह के लगांदे फिरदे ने आंदे ने रब रब जो करदी रहनी है अपने रब नो कह खां तेरियां अखां ही दुरुस्त कर देवे ते बीबी ने अपने मालिक नाल एक दिन तारा जोड़ी लईया अल्लाह अखां दी ते एडी लोड़ कोई नहीं हुण लोकां दे ताने ते मेने नहीं बर्दाश्त कीते जांदे आंदे ने रब रब करनी है अपने रब नू कह तेरियां अखां दुरुस्त कर देवे अम्मा पता नहीं किस ईमान नाल किस जज्बे नाल किस इतमाद नाल अपने दाता दा दर खटखटाया अल्लाह ने गई बिनाई वापस आता फरमा देती है गई बिनाए अर्श वाले ने वापस लौटा दी है बिलाल नू मारा पैंदियां ने पईयां इंज तपदी जमीन ते बिलाल नू लिटाया गया जालिम उमैया डांगा मारदा पिया मार मार के हट जांदा ते नाल आंदा ए ना समझी मैं तेरे ते नरमी कर रहा मैं ते थक गया वां सा लैन लगा वां डांगा वजदियां ने पईयां इत्थे ही बस ने इंज जमीन ते अग दे अंगारे बाले गए उन्हां अंगारियां ते बिलाल नू लिटाया गया बिलाल दे सीने ते भारी पत्थर टिकाया गया बिलाल दे जिस्म चो चर्बी
پگھل پگھل کے انگارے بجھ جاندے نے تے ایکو ہی گل بلال آکھی جاندا ہے اللہ احد اللہ احد اللہ احد ماراں پیندیاں نے پیاں او میاں کہن لگا بلال کملا ہو گیا یار تینوں تے روٹی تے رکھن واسطے تیار کوئی نہیں تیری تے چند ٹکے ویلیو تے حیثیت نہیں حالا اس بے وقوف نو کی پتہ بلال دی قدر یا عرش والا خدا جان دے یا محمد مصطفیٰ جان دے نے صلی اللہ علیہ وسلم میرے پیارے صدیق دیاں نظراں پیاں اے امیہ کیوں اس غریب تے ظلم ٹاننا پیا کیوں زیادتیاں کرنا پیا کہنے لگے تینوں بہت ہے دے نال پیارے تے خرید کے آزاد کر دے فرمایا سودا کر لے سودا ہون لگا کہنے لگا فلاں تیرا غلام جیڑا بڑا خوبصورت اور مہنگا ترین غلام ابو بکر او منو دے دے تے آپ بلال تو لے جا فرمایا مینو اے وی وارے چے اے وی مینو اے وی وارے چے امیہ حیران ہو کے کہنے لگا اے سچی مجھے ایڈا مہنگا تے ایڈا سونا غلام دے کے تے کالا کلوٹا بلال لے لیں گا فرمایا بے وقوفا تینوں بلال دی قدر ہی نہیں میرے تیرے غلام دا ایک فرق ہے میرا غلام رنگ دا چٹا تے دل دا کالا کافر سی نا میرا غلام رنگ دا چٹا تے دل دا کالا تیرا غلام رنگ دا کالا تے دل دا چٹا ہے رنگ دا چٹا لیلا تے دل دا چٹا دے دے قربان جاواں اوے نیویں نو پل بہتا لگدا نیویں نو پھل بہتا لگدا اے گل ہر کوئی جانے اوے اچے رخ سرو دے ایویں او بن پھل رہن نہ مانے بلال نو ماراں پیندیاں نے پیاں آہد آہدیاں بولیاں بولی جاندے نے او میاں دا چھڑ دے بلال محمد دا کھیڑا ورنہ جانو مکا دیاں گا صلی اللہ علیہ وسلم پر بلال اپنے موقف تے پکا کہندا او میاں تینوں مول لے آیا میں بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں ہو گیا مومن اج پتا اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا اے نہیں آکھیا اور نہیں چوری جی میں تانوں بھلیکھا لگا اسی تے بادشاہ تواڈے نوکر تواڈے بچیاں دے خادم اسی تے جناب تواڈیاں آن والیاں نسلاں دے خادم تے ایویں تانوں بھلیکھا لگا نہیں نہیں بلال ہے ماڑا سینہ تان کے کھڑا تے پتہ کی آندے نے پوج پوج بت ساری عمر لنگا لئی بھلیکھے چ نہ رہی میں پوج پوج بت ساری عمر لنگا لئی رب تو بیگانے ہو گے میں عمر گوا لئی ہن شکر خدا دا دولت میں وحدت دی پا لئی پڑھ لے آئے کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم پیغمبر علیہ السلام دے صحابہ دی جماعت مال دی لوڑ پئی مال قربان کر دیتا بچیاں دی لوڑ پئی بچے قربان کر دیتے وطن دی لوڑ پئی وطن قربان
کر دیتا. اور سب تو آخری بات جان دی لوڑ پئی تے نبی دے پروانیاں نے اپنیاں جاناں دیاں قربانیاں پیش کر دیتیاں. آئیے اپنے اندر او ذوق، او جذبہ، او محبت پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پیدا کریے. ہاں اچھا، پیروں ننگے تے پیٹوں بھوکے، پیروں ننگے تے پیٹوں بھوکے، تن دوالے لیرا. پیروں ننگے تے پیٹوں بھوکے تے تن دوالے لیرا. او نال نبی دے نس دے جامن کارن جنگ شریرا. بھوک لگے تے پتر درختاں، بھوک لگے تے پتر درختاں، توڑ شتابی کھاندے تے جس دم سونے دا چہرہ ویندے پھر فاقے یاد نہ رہندے.